آؤ ایک گل ہون میں تانوں بابا فرید دی سناواں شروع کریے تو آڑے پیر دا تذکرہ بے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہیں ایک بار بھی بابا فرید دا لنگر کھادا او روند نہ مارے اچھا بولے سبحان اللہ فرد الافراد فرد الفرید فرد واحد زہد الانبیاء امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دی اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے میں پچھلے ہفتے تقریر کر رہا تھا حضرت شیخ القرآن مولانا غلام علی اکاڑوی رحمت اللہ علیہ دے سالانہ عرص مبارک دیتے موت ایک گل کی تھی کہ حضرت کیونکہ اس تو پچھلے دن میں بابا بلے شاہ دے عرص مبارک تے قصور سا کہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مریض سنوں نے عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے آجی نو سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آؤں دے منو صاف کرنے پہندے نے او صاف لے کے آیا سی او پانڈا ہی صاف لے کے آیا تے آپ نے فرمایا تو ہاڑی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکھی لکڑی والی فرمایا گلی لکڑی نو اگ درہ دیر نہ لگ دیئے سکھی نو درہ جلدی لگ جان دیئے بابے بھی جدو فیضان دے دینے نا تے پہلے چیک کر دینے برتن صاف کر دینے بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندے آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزر دے تے او جڑا امام ہوندہ ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزر دے میں آکھیا جی حضور فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندہ ہے تے جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پیندی ہے گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو پھر کماسا لی حبت انبت سبا سنابل فی کل سنبلت میتو حبا پھر انج بکھو دے جو پودا نکلے گا اتے سٹا لگے گا سٹے چا دانے نکلن گے پتہ لگیا دانا جدو خاک چا رول گیا نا انہوں پھر پھل لگے انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی دیلا جبالا دیر فرمایا وضو کرا دے حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دیں سردیاں دی رات ہیں
نوجوانوں سلوک پڑھ کے دیکھو بابا جی فرما دینے میں پانی گرم کرنے واسطے اٹھیا فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں آپ فرما دینے میں پانی گرم کرنے واسطے آستانے تو نکلی آؤ فرما دینے بیکھے دور کدرے اگ بلدی نظر آئی ٹریا جا کے دروازہ کھڑکایا ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے دے پہ گئی انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویکھ کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دی تھی نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی اکھ تے کپڑا بندے آئے حضرت خواجہ بختیار کا کی وضو فرما رہے ہیں وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری اکھ آئی ہوئی ہے اج پنجابی چ کسے دی اکھ سرخی ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دیا اکھ آ گئی ہے اکھ آ گئی ہے یعنی کہ اکھ سرخ ہو گئی اکھ خراب ہو گئی خواجہ بختیار کا کی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا عرض کی تھی لاج پالا میری اکھ آئی ہوئی ہے فرمان لگے پٹی کھول دے اکھ آئی ہوئی پٹی کھول اکھ آئی ہوئی چار یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید فیضان حضور سیدی شمس الفقہا مرکزی دارالعلوم جامعہ فریدیہ نظامیہ ہن بولو سبحان اللہ پھر سائیاں ظاہر دی اکھ بھی دیتی تے باطن دی اکھ بھی دیتی بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا بولو گے سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے بھائی جدہ کھائیے ادا گائیے تسی ماشاءاللہ میں ویکھ رہے میرے دائیں بسارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے بابا جی دی بارگاہ چ نہ چند مرید آئے تو نہ عرض کیتی حضور آ جڑا زمین دا ٹکڑا ہے نا اے اسی تواڈی بارگاہ چ پیش کیتا تے حضور ایتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نوں کھلاؤ بابا جی نے زمین قبول فرما لے چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آ گئے آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن آ کے کہہ لگے بابا یہ زمین ساڈی ہے بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت جو مقدمہ کر دیتا بابا فرید جو قاضی دی عدالت جو گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی میں بھی پڑھا اچھا بولو ہاتھ اپنا بھی تے نہ دے دا کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا گوڑے چھوڑ دے کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ ہو سکتے اتنے بڑے اجتماع جتنے علماء مشایخ دی بارگاہ چ بیٹھے کسے دے ذہن چ خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ نہ کہ یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جتی مسجد چ بگانی پا کے جانا ہی نہیں ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہہ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کی دیئے بابا جی نے فرمایا اللہ کہندا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا
ان الارض يرثها عبادي الصالحون. اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بناندے ہو. اللہ فرماندا لم یلد ولم یولد، میرا تے پتر کوئی نہیں، میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے. ان الارض یرثها عبادی الصالحون. اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا. اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے، ولی زمین دے وارث ہوندے نے. ہو سکدا کسے نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے ہی وارث ہوندے نے، تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے. بولیا جے سبحان اللہ. میں الحمدللہ حافظ قرآن آکھو کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا، مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے. گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا. سنیے قرآن. اللہ نے رضا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے. الولی الوارث، ولی وارث ہوندا ہے. اے تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے. وہ کہندے نے اللہ تے وارث ہے، نبی کیویں وارث ہے؟ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے. تے محمد نوکر جنت زمین دے وارث نے. میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث. انا ولیہم فی الدنیا والآخرہ. پتہ لگیا وارث ہوندے نے، اے وارث ہوندے نے. اگر میں وراثت ولی تے میرا دل کردا اے جڑی میں بحث کیتی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو. نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو. یہ باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو. وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوتا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو. روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. اے فضامہ گونج جون سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم ایتھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرس مبارک ہوندا سننی ہے سبحان اللہ کہہ کے جاتے ہیں. سبحان اللہ. عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا قلم روانا قلم روانا نون والقلم وما یسطرون قلم روانا بھئی قلم روانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے. قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے. قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند. بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں منو تے مریدہ نظرانہ دیتا سی. تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نانا ہوئی. تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں
فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے بصیر پور والے ہو جو تسا بھی بابے فرید دے نا تے سبحان اللہ نہیں کہنی تے کشمیروں آکت نہیں نہ لوگاں کہنی بھائی لنگر تسی کھاؤ تے سبحان اللہ کسی اور کہنی آکے تھے اچھا بولو سبحان اللہ نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لا گئے جڑے ویلے پہلی دے پنے دے کھلوتے ہیں بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے قاضی پہلی والوے کے کہن لگا زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے چوی آبادی آئی قاضی پلے کھجنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید دی دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے اے وارث نے جنت ہے گرامی قدر حضرات کیویں وارث نے چھوٹی ایک گل سنا دے میں جاکھو سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری اج بھی نہر زبیدہ مکے جاؤ نا تے او دی یاداں وچ سلامت ہے دریائے دجلہ دی شہر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے اجے میں تسی تے میں بچپن اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے حضرت بہلول دنا مجذوب ولی سنا تے آپ بھی گھروں دے بنا رہے زبیدہ قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو فرمایا جنت چکوٹھے پہ بنانا کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بہ کے سودے اوتھوں دے کری جاندے ہیں بسم اللہ فرمایا جنت کوٹھے پہ بنانا تے زبیدہ کہہ لگی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں حضور کنے دا بیچ دیو فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے ہیں زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جنہوں پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ چا سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرما لگے جا زبیدہ تیرا جنت چا کوٹھا پکا ہو گیا ہے میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دو بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا دینے او مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے بچو روز 10 دینار نکل دینے بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر اللہ شام نو جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ جو دن کیسا گزریا کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے وہ گھروں دے پہ بنا دے سن میں پوچھے حضور کی کر رہے ہو آپ نے فرمایا میں جنت چ کوٹھے پہ بنانا میں عرض کی تھی حضور کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں عرض کی تھی کتنے دا بیچ دے ہو فرمایا کو 10 دینار دے بیچ دینے ہاں میں 10 دینار پیش کی تے انہاں دریائے دجلہ چ سٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی گے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوتی تے تسی 10 دینار ضائع کر رہی جنت چ کوٹھے کوئی انج مل دینے تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ماں سانو 10 دینار نال کیڑا فرق پہ چلے میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس خطے تے برس نے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا
یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے. یعنی اتنی بڑی سلطنت ہے کہ پتل دے ٹکڑے میں چیلنج کر رہا ہارون رشید کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا خیال آیا میری بیوی دا محل ہے اندر جامع لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا کدھر آکھیا میری بیوی دا محل ہے فرشتے نے آکھیا نا آئے تھی ہوئی ہوں دا جنہیں خریدی آیا میں شادی آگا کھل گیا دی رات دلے دوڑیا تریائے جدلہ دے کناری آیا دیکھی حضرت بیلول دانا اور رحمت اللہ علیہ اجے کروں دے بنا رہے قریب آنگے کہن لگا لاج پالکی پہ کر دیں فرمایا جنج کوٹھے پہ بنانا عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی ہوں فرمایا کو گاک ملے بیچ دینے عرض کی دی کتنے دا بیچ دی ہوں فرمایا پہ اللہ بھر کے ہیریاں دا لینے عرض کی دی لاج پالا صبح دو بیتانوں 10 دینار دا بیچے آجائے مینوں پیالہ بھر کے ہیریاں دا بیچ دیو مینوں ایڈا مہنگا کیوں بیچ دیو فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیچ کے کرے آمین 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 جڑا سودا ویخ کے کرے مہنگا ویچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندہ ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو نا ایک مائی آئی تھے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لیا نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا اور تا ناقص و لکل ہوں گی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے بھی نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوتی ہے عقل ناقص کر دیں دی ہے نا بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا تو ایک باری کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان ہوئی تے فرید دی چاہی دی ہے نا تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے اے دسنا چاہنے ہیں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاتی تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دے بوئے نہیں سمجھتے ہور آسان کر دے وہاں مٹی دا ڈھیر ہوئے نا وہ 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے تے جے کولو کمہار گزر جائے اور جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے ویکھ ڈی سونیاں شامہ بنا کے دے اندا ہے شمس الفقہاء تاجدار ختم نبوت تھکے تو نہیں بھائی
آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وال توجہ فرمامن تے او دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اے جنے بھائی ایک آوازن سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون آپ جیڑے برتن وال ویکھن ہو دے اتے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ جڑا اللہ دا در سے تو انہوں نے بابیاں کو نہیں ملنا جدوں آؤ گے عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیدہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندہ ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دے راہ ویندہ ہوں نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا ہونا بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہونو صحیح کراندے نے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینا ادھے تے اللہ ہو لکھیا آندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے تے انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال آباؤ دے کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے یہ آپ مٹی دے پیالیاں تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بڑھیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کی تھی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہندے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندہ ہے ولی دلہ انج پھر دے جی میں جنگل چی شیر پھر اے دلان دے جاسوس ہوندے نے جڑا دل ہے نا
آ جڑا دل اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ۔ آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو، میں اپنے عنوان دے مطابق عرض کراں تے پھر اجازت چاہواں۔ حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا۔ کی بنایا؟ بھائی سارے بولو کی بنایا؟ تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا۔ فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا۔ قطب کنو کہندے نے اے جڑی مائی چکی چلا دیا سن نا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی او کلی نو قطب کیا جاندا ہے۔ اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں۔ اولیاء اللہ جو قطب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے۔ یاد رکھیو ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندا ہے، ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کہاں گا آ جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا نہیں آسان کر دیواں۔ حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ وچ ایک مرید آیا، انہیں عرض کیتی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے۔ فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے۔ حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے وہ اصل دلی دا قطب ہے۔ مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں؟ فرمایا چیک کر کے آ۔ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ۔ آپ نے ایک چیک کرایا، تھوڑا جا کھا کے سٹ دیتا، کہنے لگا تا پھکا ہے، اور چیک کراؤ۔ بابا جی دوسرا چیک کرایا، وہ بھی کھا کے سٹ دیتا، کہنے لگا پھکا ہے، اور چیک کراؤ۔ بابا جی نے تیسرا پیش کیتا، وہ بھی سٹ دیتا، کہنے لگا اب بھی پھکا ہے، اور چیک کراؤ۔ کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا، انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چکھ جاندے نے، ہے نا؟ وہ ساری دکان ہی چیک کر گیا، بابا جی بول رہی نہیں۔ آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ قطب المشایخ دی بارگاہ چا عرض کیتی حضور بندہ باقی ڈھلا ہی ہے۔ چند دن بعد وہی مرید آیا تو انہیں آکے عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے۔ فرمایا دلی دا قطب چینج ہو گیا، جڑا نواں قطب آیا وہ بڑا سخت مزاج ہے، چلا لیے۔ حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے۔ حضور چیک کر کے آواں؟ فرمایا جا کر کے آ۔ جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ۔ آپ نے تھوڑا جا چیک کرایا، وچ تنکا ڈال کے روڑ دیتا، کہنے لگا خراب ہو گیا، اور چیک کراؤ۔ تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے۔ ہر علاقے دا قطب علیحدہ ہوندا، ڈیوٹیاں علیحدہ ہوندیاں۔ اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالی عنہ فرماندے حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا، آپ فرماندے کہ میرے مجدد پاک فرماندے نے کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے، تے آپ فرماندے نے اس امت ہی نہیں پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن۔ اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے، اس شہران دا قطب ہے، یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں۔ حضرت داتا صاحب نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا، بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا، پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی، مسجد نہیں نظر آ رہی۔ آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی؟ اسی پہلے مسلمان آئے ہاں، ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی، ایک کفرستان ہے ہندوستان ہے۔ آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو۔ اچھا ایک باری وہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے، ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے۔ اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے، تسا ویکھیا ہوئے کہ جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد، بابا فرید دے دربار دے نال ہی، حضرت سلطان باو دربار دے نالی، کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی تے دربار دے نالی، نہیں بول رہے تسی، چورا شریف دربار دے نالی، علی پور سیدہ شریف دربار دے نالی، تے حضور شمس الفقہاء دا مزار بعد وچ بنیا، مسجد پہلے بنی ہے، اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے۔
ہے نا یہ جڑا درباراں دے نال مسجد ہے نا یہ دو باتاں واضح کر رہی ہیں یہ مسجد دا اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا وہ نمازی سی تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے آپ ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے ہر دربار نال مسجد خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی یہ ہندوستان ہے ایتھے اللہ اللہ نہیں کرنی یہ ہندوستان ہے بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو اے میں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا کئیاں دیوے بال کے مسجدہ بنائیاں میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تے مسجد بن رہی کسے بادشاہ نو اکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے بادشاہ نے پابندی لگا دیتی اس بابے دے مریدانوں کو تیل نہ دیوے نہ تیل ہوئے گا نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی مریدہ نے آکے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے آپ نے فرمایا شام ہو لندے ہو دیوے بال لواں گے اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں انہاں کے پھر دیوے آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے چ پا دیو نوجوانوں مریداں نے پانی وضو والا جا کے دیوے چ ڈالی آؤ رات ساری دیوے بال دے رہے مسجد بن دی رہی جڑے ویلے مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار چ آئے او دے سامنے کھلو کے فرمان لگے او ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی رہن گے پتہ لگیا انہاں دے دیوے انہاں اپنی بالے رب نے بالے اچھا جی میں پڑھ دینا لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں سنی ماں دا پتر بولے سبحان اللہ آجڑا داتا صاحب عرص مبارک آ رہا بابا فرید دا عرص مبارک تو سب بگت لیا اور یار آجڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو اس سارے عرص مبارک اے دس دے نہیں لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں آجڑے میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرد کر رہے ہیں میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دینا وزیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بال دے صدا فقیران دے اللہ کرے دیوے بال دے رہن حضور شمس الفقہا دے فیضانو اللہ دن دگنی را چوگنی ترقی عطا فرمائے صاحب زدگانو اللہ عمر خضری نصیب